قرآن او ہے تھوڑے مذہب دے ایک عالم گزرے نام ہے حبیب اللہ خوئی انہوں نے لکھے ناج البلاغہ دی شرح انہیں جو لکھ دیں سمّا احبتو لمصالح تکالیف العباد و ارشاد العباد و اقتصو جلباب البشریت سمّا لابسو مدتاً قلیلا سمّا راجعو الى اوطانہم الاصلیہ او آدن کے آل محمد او ہن جیڑے نازل تھے ہن نازل کیوں تھے ہن نازل کیوں تھے ہن تاکہ لوگاں دی ہدایت کر سکیں نازل تھیون دے وقت انہا بشریت دا لباس پایا ہے نہیں توجہ اے بشر ہن نہیں انہا بشریت دا لباس پایا ہے بشریت دا لباس پا کے کچھ عرصہ اس دنیا دے وچ رہے ہن وقت اپنے اصلی وطن تے واپس لگے گئے ہیں یا علی تے اے جڑی میں آیت تلاوت کیتی ہے کہ اے نفس مطمئنہ واپس آویں اپنے رب دے کول آؤ بھائی جان بسم اللہ ایک صلوات پڑھو اتنی بلند میں آج تک نہ سنی ہوئے اے نفس مطمئنہ اپنے رب کول واپس آویں اس حال دے وچ کہ تو اپنے رب تے راضی ہوویں تیرا رب تیرے تے راضی ہووے تھوڑی ان میں مشکل آسان پیا کرنا اے آیت نازل تا پہلے ہو چکی ہے لیکن ڈا محرم دے دیں اللہ امام حسین کو ایک خطاب کیتا ہے کہ اے اطمینان علی نفس اپنے رب کو واپس آوائیں اس حال دے وچ کہ تو اپنے رب تے راضی ہوویں تیرا رب تیرے تے راضی ہووے بھائی عارف انہیں مجلس پڑھی ہے امام حسین علیہ السلام دی مظلومیت دسینے تھا کو میں جڑے 5-7 منٹ ان تھا کو امام حسین دی شجاعت دسنا چاہتا ہوں بھئی کتنا بہادر ہے حسین امام حسین علیہ السلام کتنے بہادر ہیں جو فضیلت او ہوندی ہے الفضل ما شاہدت بہل آدھا کہ اصل فضیلت او ہوندی ہے جن دی گواہی دشمن دے وے راوی ہے حمید بن مسلم ایک آفیشل تاریخ نگار ہے یزید دا تاریخ لکھ دا یزید دی وہ آدھے کہ واللہ ما رائے مکسورن کتو وہوا اربعتو جاشن منہو فقد قتلا ولدہو و صحابہو وہ دن کہ میں کائنات دے وچ کوئی ایسا بندہ نہیں ڈٹھا کہ جن دا دل ترٹایا ہوئے جن دی اولاد ماری گئی ہوئے جن دے اصحاب مارے گئے ہوئے وط بھی حسین تو ڈھیر دلیر ہوئے اور دن میں ڈامی دنی حسین کو ڈٹھے ہر پاسو مسائب دی برسات تے حسین وط بھی میں فولاد وہاں کھڑا ہی میدانیچ حسین اتنی بہادری گھتی کتھو ہے سوال بڑھتا ہے نا حسین اتنی بہادری دے مالک بنے کیسے ہیں رسول پاک دے اس دنیا تہین آخری ایام پاک سین اپنے دعا پتران کو لائے انگلیاں دے نال ایک انگل دے نال حسن ایک دے نال امام حسین گئے ہن بابے دی خدمت دے وچ فرمائندن یا رسول اللہ ہاذا ابنا کا فورس ہما شیئن کہ اے اللہ دے رسول اے دعائیں تھوڑے پترین حسن بھی تھوڑے پترین حسین بھی تھوڑے پترین انہاں کو کوئی شے وراثت اچ عطا کرو انہاں کو اپنی وراثت دیو رسول پاک فرمایا فَأَمَّ الْحَسَنُ لَهُ سُعَدَّدِي وَحَيْبَتِي اے جڑا میرا پتر حسن ہے اے میری حیبت دا وارث ہے اے میں رسول دی حیبت تے سخاوت دا وارث ہے فَأَمَّ الْحُسَيْنُ فَلَهُ جُودِي وَشُجَاعَتِي جڑا حسین ہے اے میں محمد دی شجاعت دا وارث ہے امام حسین شجاعت کتوں گدی رسول پاک تو رسول پاک کل کتنی شجاعت ہے رسول پاک 40 نبیان دی شجاعت جتنے کلے مالک ہن ایک نبی عام 40 مرد جتنا شجاع ہوندہ ہے یعنی تھوڑا کلہ رسول 1600 مرد جتنا شجاع ہے اس شجاعت دا وارث امام حسین ہے دوجے وارث ان شجاعت دے علامہ مہدی مازندرانی حائری لکھے
کہ فوارث الشجاعت من جدہ و ابی ہے کہ حسین وارثن اپنے نانے دی شجاعت دے وت وارثن اپنے بابے دی شجاعت دے. بابے دی شجاعت دے کیویں وارثن او لکھ دن کہ انا بادا وقعت کربلا ناس الناسو مقاتلت امیر المومنین و یذکرون جلادت الحسینیہ. او آدن ڈا محرم 61 ہجری تو پہلے جتھا بہادری دا نا چویجے ہاں لوگ علی دی مثال دیندے ہن. ڈا محرم تو بعد بہادری دا نا آویا لوگ حسین دا نا چیندے ہن. ڈا محرم 61 ہجری تو بعد جتھا بہادری دی مثال دیویجے ہاں لوگ علی دا نہیں حسین دا نا چاہنے ہیں. امام حسین اتنی وڈی شجاعت دا مظہر بنے ہن میدان کربلا دے وچ کہ مولا امیر علیہ السلام فرمایا ہی نا کہ لو اجتماع العرب علی قتالی لما ولیتو کہ اگر پورے دا پورا عرب میں علی نال جنگ کرن آوے میں علی کنڈ موڑ کے نوے ساں. میں علی اپنی پیٹھ نہیں پھیروں گا. اگر پورے دا پورا عرب جنگ کرن آ ونجے تے حسین نال تا پورے دا پورا عرب جنگ کرن آیا کھڑا آئی. وقت مولا امیر ایسی جنگ کی تھی کہ ایک اہل سنت عالم نے لکھا کہ پورے قریش دے وچ کوئی ایسا بندہ نہیں جیندہ کوئی خون دا دعویٰ علی تے نہ ہوئے. کوئی گھر ایسا نہیں جیندہ کوئی بندہ علی نہ مارا ہوئے. ہن وارثن شجاعت دے امام حسین جنہ دربار دے وچ نہ آکھا نہ بے اسائیں میں 2 منٹ دے وچ کربلا دی جنگ ختم کر دیتی ہے. اتھا بی بی فرمایا انا سیف اخی لم یترک بیتن فی الکوفت الا وفیہ باکن او باکیتن. بی بی فرمایا بھرے مجمع دے وچ ایک کوڑ پہ مرینن بھئی 2 منٹ جنگ ختم تھی گئی ہے. اللہ دی قسم ہے پورے کوفچ کوئی ایسا گھر نہیں ہے گھرچ موت دی پھوڑی میرے بھرا حسین نہ وچھائی ہوئے. دا محرم دے نہیں. ہن امام حسین آئین میدان دے وچ ذوالجناحت سوار میدان دے وچ آئین امام حسین. امام حسین شہدائے کربلا دور نظر کیتی ہے. نظر کر کے دن یا فرسان الحجا و یا لیوس الوغا ارائیتمونی نجدتکم الان انظروا الى شجاعت امامکم. امام حسین اصحاب دور نظر کیتی ہے. نظر کر کے دن اے حسین دے اصحاب اے میدان دے شاہ سوارو اے گھمسان دے شیرو تساں اپنی شجاعت تا میں حسین کو دکھا کیتی ہے. ہن تھوڑی واری ہے تساں حسین دی شجاعت دیکھو. جنگ دے واسیاں توجہ نہیں کیتی. اصحاب ان شہید ہو چکے ہیں. امام فرمیندن کہ ہن میں حسین دی شجاعت دیکھو. یعنی حسین دے اصحاب اس وقت بھی دیکھن دی طاقت رکھ دے ہیں. امام حسین میدان دے وچ ہیں. امام حسین گھوڑے تے سوار ہیں. ہن اتھا میر انیس نے امام حسین علیہ السلام دے میدان آون دی تے فوج اشکیا دے نال گال کرن دا جیڑا مکالمہ آئی انہاں قلم بند کیتا ہے. خدمت وچ عرض کر دے ماں میر انیس لکھ دن کہ دم کر کے دعا سینے پہ اور تیش میں آ کر نعرہ کیا حضرت نے یہ گھوڑے کو بڑھا کر سب لڑنے جو آئے ہو اکیلا مجھے پا کر دیکھوں تو بچا کون میری ضرب اٹھا کر. امام حسین کیا فرمائدن بھی تساں سارے جو پہلے ناد علی دا ورد کیتا نے ناد علی دم کیتی نے وقت غصے دے وچ آ کے گھوڑے تے سوار تھے. فرمائدن تساں سارے جو میرے نال لڑن آئے وے بھئی حسین کلا ہے میں ذرا دیکھاں کون میں حسین دا مقابلہ کر سکدے. سب لڑنے جو آئے ہو اکیلا مجھے پا کر دیکھوں تو بچا کون میری ضرب اٹھا کر. تنہا ہوں مگر فوج کی کثرت پہ نہ پھولو مجھ سے نہ بر آؤ گے شجاعت پہ نہ پھولو. یا
मातम हुसैन का, सीने में सांस लेता है मातम हुसैन का, मट्टी में मिल गए हैं औलादे यजीज के, आज भी लहरा रहा है परचम हुसैन का। वाह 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 वाह। तन्हा हूं मगर फौज की कसरत पे न फूलो, मुझसे न बर आओगे शुजाअत पे न फूलो। हुण इमाम हुसैन तेवर बदलन, आदन मजबूर न समझो मुझे ए फिरका ए नारी। ए जहन्नमियों मैं हुसैन को मजबूर न समझो, मजबूर न समझो मुझे ए फिरका ए नारी, हर चीज पे आलम में मेरा हुक्म है जारी। मजबूर न समझो मुझे ए फिरकाए नारी, हर चीज पे आलम में मेरा हुक्म है जारी। हो जाए इशारे में फना फौज ये सारी, चल जाए तुम ही पर तलवारें तुम्हारी। हो जाए इशारे में फना फौज ये सारी, चल जाए तुम ही पर तलवारें तुम्हारी। तो ए मीर अनीस कोई मुबालगा नहीं कीता, हर शेर एक रिवायत है कि डावी तड़ी जड़ा इमाम हुसैन अलैहिस्सलाम जंग करना शुरू की थी ना, तो इमाम हुसैन दी जंग तुसां सारा को मालूम है, जिन्हें अल्लाह दे शेर दा शेर पिया लड़दा हुए। उमर साद आया, उमर साद आका भाई आ तुकातिलूना बिकुव्वतिर रबानियतिन अम बिकुव्वतिल बशरियत, कि ए हुसैन जेड़ी तू जंग करेंदा पिया, ए दसा तू अपनी रब्बानी ताकत नाल जंग पिया करेंदा है या अपनी इंसानी ताकत नाल जंग पिया करेंदा है। इमाम अलैहिस्सलाम उंगली दा एक इशारा कीता, 9 लाख दे सिर ते एक तलवार नजर आई। साहिब किताब लिखदा है भाई इवें तलवार नजर आई जो हुसैन अंगल दा एक इशारा कर रहा 9 लाख सर जमीन ते आप होया। इमाम फरमाया नहीं असा बड़ी बशरी ताकत दे नाल लड़दे खड़े हैं। मीर अनीस ने क्या लिखा है, हो जाए इशारे में फना फौज ये सारी, चल जाए तुम्हीं पर तलवारें तुम्हारी। इस बन में इस सहरा दे विच, इस बन में कोसों तलक कटे सर नजर आए, खंजर जो कमर में हैं गलों पर नजर आए। खंजर जो कमर में हैं गलों पर नजर आए। इमाम हुसैन अपने इख्तियारात दसेंदे पेन, फरमांदे उफ कर दूं तो जंग दूर दी गाल है, मैं हुसैन सिर्फ उफ कर छोड़ा था। उफ कर दूं तो सब फौज के नेज़े अभी जल जाएं। उफ कर दूं तो सब फौज के नेज़े अभी जल जाएं, फल बर्छियों के शम्मा की मानंद पिघल जाएं। उफ कर दूं तो सब फौज के नेज़े अभी जल जाएं, फल बर्छियों के शम्मा की मानंद पिघल जाएं, और तलवारें कब्जों से तड़प तड़प कर निकल जाएं, नयाम अजदहे बन के तुमको निगल जाएं। मेरे ख्याल थक गए वे तलवारां जड़ियां हैं तड़प तड़प के अपने कब्जे छोड़ देवें। तलवारां दियां नयामा अजदहा बन के थो कोई थई निगल वंजन, और नयामे अजदहे बन के तुमको निगल जाएं। तीर उड़ने लगे परिंदों की तरह से, फंस जाओ कमानों में कमंदों की तरह से। वत इमाम उन तेवर बदलन। इमाम फरमाया मैं तो वत हुसैन हाँ, अली दा वारिस हाँ, वक्त दा इमाम हाँ, रसूल दा नवासा हाँ, ज़हरा दा जिगर गोशा हाँ। मैं हुसैन ता दूर दी गाल, तुसा मेरे जुलजना दा मुकाबला भी नहीं कर सकते। मैं हुसैन दूर दी गाल, तुसा तो मेरे जुलजना दा मुकाबला भी नहीं कर सकते। इमाम क्या फरमाया है, घोड़ा मेरा इन घोड़ों से कर दे जो इशारे। घोड़ा मेरा इन घोड़ों से कर दे जो इशारे, जीनों से गिरा दे तुम्हें रहवार तुम्हारे। घोड़ा मेरा इन घोड़ों से कर दे जो इशारे, जीनों से गिरा दे तुम्हें रहवार तुम्हारे। नाजा हो, नाजादन फखर करन को, नाजा हो
کہ راحت سے ہیں دریا کے کنارے. انہاں کو کیڑی گال دا فخر ہے بھئی پانی تے ساڈا قبضہ ہے, دریا دی مان تے اساں ہیں. نازاں ہو کہ راحت سے ہیں دریا کے کنارے, میں چاہوں تو وہیں مر جاؤ پیاس کے مارے. نازاں ہو کہ راحت سے ہیں دریا کے کنارے, میں چاہوں تو وہیں مر جاؤ پیاس کے مارے. جلنے سے نہ کلیجے کو راحت کوئی دم ہو, دریا بھی پی لو تو کبھی پیاس نہ کم ہو. تو اے بھی میرا نہیں, اس تخیل نہیں, مبالغہ نہیں, اغراق نہیں, تعلی نہیں. روایت ہے شیعہ سنی کتاباں دے وچ موجود ہے کہ ایک شخص امام حسین علیہ السلام دے سامنے فخر کیتا بھئی پانی تے ساڈا قبضہ ہے, تساں تسے ہی وے. امام فرمایا اللہم امت ہو اتشن, کہ پالن والے ایک تسا ماریں. ادن گھڑاں دے گھڑے پی گیا, ان دی ترے نہیں مٹ دی. اتنا پانی پیتا, پانی پی پی کے پیٹ پھٹ گیا, موقع تے مر گیا. امام حسین اپنا اقتدار دسے. ہن امام حسین علیہ السلام جنگ کرنا شروع کیتی ہے. امام حسین ایک نیزہ گاڑا نہیں میں میدان کربلا دے وچ, نہایت اختصار دے نال, زیادہ وقت نہیں گننا بھائی دا. امام حسین نیزہ گاڑا میدان کربلا دے وچ. ہن امام حسین حملہ کرنا شروع کیتا ہے. 7 حملے کیتے ان حسین علیہ السلام. ایک حملہ کریں دن میدان اچ ایویں ویندن جیویں شیر کے ریوڑ تے حملہ کریں دے. ایویں حملہ کریں دن جیویں کوئی بندہ کپی ہوئی فصل کپیں دے. ذوالجناد سما دی غبار اندھار بن گئی ہے. میدان کربلا چ کوئی شے نظر نہیں آندی. امام حسین تیزی دے نال حملہ کیتا ہے. حملہ کر کے وقت اپنے نیزے کول واپس آئیں تو کیا دینا کہ لا حول ولا قوت الا باللہ, کہ ہر طاقت دا مالک اللہ ہے. امام دے ذہن وچ اے ہے کہ کتھیں میں حسین دی جنگ دیکھ کے اے نہ سوچن کہ اللہ آپ لڑن آیا کھڑے. 7 حملے کیتن. ہر حملے دے بعد امام حسین اپنے نیزے کول واپس آندن, آ کے آدن لا حول ولا قوت الا باللہ. تو ایک ہندوستانی شاعر امام حسین دے حملے دی کیفیت بیان کیتی ہے. ایک کو شعر عرض کرنا چاہنا تے حیدر. انہاں کیا لکھا, وہ لکھ دن کہ امام حسین علیہ السلام اتنی تیز جنگ کیتی ہے کہ ملک الموت امام حسین علیہ السلام دے گھوڑے دے پچھو ٹردا رہی ہے. بھئی کتھیں حسین دی تلوار ایڈی تیزی نال چل دی پئیے, کتھیں کہ کافر دی روح میرے تو رہ نہ ونجے. وہ کیا لکھ دن, انہوں نے امام حسین دا حملہ لکھا ہے. ہن امام حسین تیزی دے نال حملہ ودے کریں دن, ملک الموت امام حسین دے پچھو ٹردا آندا ہے. وہ کیا لکھ دن کہ اس سمت چلتے چلتے جو اس سمت پھر گئے. امام حسین اس سمت حملہ کریں دے تیزی دے وچ اس سمت مڑ گئے. اس سمت چلتے چلتے جو اس سمت پھر گئے, جلدی میں ملک الموت منہ کے بل گر گئے. اس سمت چلتے چلتے جو اس سمت پھر گئے, جلدی میں ملک الموت منہ کے بل گر گئے. 7 حملے کیتے ہیں امام حسین. 7 حملہ چ تھوڑے تے میرے امام کو ایک زخم بھی نہیں لگا. پوری علمی دیانت نال ضمانت نال 7 حملہ چ امام علیہ السلام کو ایک زخم بھی نہیں لگا. جنگ کرنے ودن جو اچانک آسمان تو ندا آئیے, یا ایہا الذین آمنو اوفو بالعقود, کہ اے لوگو جڑے ایمان گھن آئے وے, اپنے کیتے ہوئے وعدے پورے کرو. اپنے کیتے ہوئے وعدے پورے کرو. تے اچانک حسین کو اپنا اللہ دے نال کیتا ہویا وعدہ یاد آیا ہے. حسین علیہ السلام تلوار تو ہاتھ چھکی دے, گھوڑے دیاں لگاماں ڈھلیاں چھوڑ دیتیاں نے, رکاباں چ پیر ڈھلے کر چھوڑے نے. تے ہن زہرا دا لال زین تے بہ کے ہکو گال بیٹھا دے, حل من ناصرن ینصرنا. پوری کائنات کیونکہ امام دے تصرف ہی چاندی ہے, کائنات دے ہر چیز
امام دے استغاثے دا جواب دیتا ہے. امام علیہ السلام ہر چیز تو اپنی بیعت اٹھائیے، کیونکہ اگر امام دی بیعت دے وچ ہویا نہ کوئی تیر زخم لا سکتا ہے نہ کوئی تلوار زخم لا سکتی ہے. امام کائنات دی ہر چیز تو بیعت اٹھائیے. حل من ناصر دی صدا بلند کیتی ہے. کائنات دی ہر چیز حل من ناصر دا جواب دیتا ہے. جو اچانک امام علیہ السلام دے گھوڑے دی زین تے آسمان تو ایک سبز ریشم دے کپڑے خط نازل ہوئے. خط لکھو ہے یا عبدی یا حسین انی حاضر لنصرتک، کہ اے میرے عبد، اے میرے حسین، میں اللہ تیری نصرت واسطے حاضر ہاں. اگر تو چاہنے آہیے شہداء کا وقصر سریرہ یزید اللعین، اگر تو چاہنے تو اپنی اولاد کو اپنے اصحاب کو دوبارہ زندہ کر دے. یزید دا تخت اتھوں بیٹھے بیٹھے تروڑ دے. میں اللہ من گیا کہ تو میرا صابر عبد ہے. امام حسین علیہ السلام خط پڑھے. امام حسین علیہ السلام خط کو تہ کر کے وط آسمان در بکا کے دن پالنا لے. اگر تے میں کو صابر من گھدے تو میں بھی تیری رضا دے وچ راضی ہوں. میں حسین بھی تیری رضا دے وچ راضی ہاں. جے حسین کو 7 حملہ چ کوئی زخم نہیں لگا، ہون ہر پاسوں تیراں تے تلواراں دی برسات شروع ہوئی ہے. حسین کہیں حملے دا جواب نہیں دیں دے. بہوں زخمی تھے ان حسین. جو اچانک صالح بن وہب مزنی ملعون نامی شخص ایک حسین دے پہلو چ ایسا نیزہ مارے جو حسین جھڑن لگے ہن ذوالجناح زین تو. اتھیں امام علی شاہ شفیق منظر کشی کی تھی اور لکھ دن زین دے راحل تو، زین دے راحل تو مصحف ناطق جنہ طرف زمین دے آیا، پڑھ بسم اللہ تیران نے اتے پاک قرآن کو چایا. ماں بین زین تے زمین دے ہا میڈی سین بطول دا جایا، این گال نے جیندیاں تائیں سجاد کو خون روایا. ہن سوال کرو بھئی حسین زین تو زمین دے درمیان ماں بین کیویں آئی؟ علامہ شبیع الحسنین محمدی لکھ دن اور دن کم و بیش 6 منٹ تک جلے حسین زین چھوڑیے نا زمین تے نہیں آئے. سوال کرو کتھان اور دن حسین تیران دی سیج تے سوتا رہے. جنہ تیر حسین دے بدن دے پار تھین تاں حسین دا جسم کربلا دی زمین تے آئے. ہن زہرا دا لال کربلا دے میدان دے وچ جھڑ کے بیٹھے، خون دیا ندیاں جاری ہن. میں کتاباں دے وچ اے لفظ پڑھے کہ مارن آلاں چ کوئی شخص ایسا نہیں جہاں امام حسین علیہ السلام کو کوئی زخم نہ لایا ہوئے. ہر بندے کہیں تلوار دا زخم، کہیں تیر دا زخم، کہیں پتھر مارنے شروع کیتے. کچھ شخص اگو ودین امام حسین علیہ السلام کو شہید کرن. کہتے جو ایک شخص دا نام ہے زرعہ بن شریک ملعون، اون آ کے لتھے ہوئے حسین دے سر تے وار کیتے. امام حسین علیہ السلام دا سر جی میں مصحف کھل دے ہی میں کھلے، خون لڑ کے اکھیں تک آئے. امام علیہ السلام بدلے چ ایسا وار کیتے جو زرعہ ملعون دا شانہ الگ ہوئے. ہن کربلا دے میدان کوئی بندہ جرأت نہیں کریندا حسین دے قریب ونجن دی. 3 گھنٹے تک حسین ذوالفقار دی ٹیکتے میدان اچ بیٹھا رہی ہے. کہیں بندے جرأت نہیں کیتی حسین دے قریب آون دی. شمر ملعون ودھے عمر سعد کو آدھے کیویں پتہ لگ سی بے حسین دنیا چھوڑ گیا ہے یا این دنیا تے موجود ہے. شمر مشورہ دیتا ہے کہ کچھ گھڑ سوار حسین دے خیام دور دوڑاؤ. گھڑ سوار پہنچے ہن خیام دور. جو اچانک خیام وچ واہ حسینہ واہ غربتا دیاں آوازاں آونیاں شروع ہوئیں. امام حسین اکھیں بھالین. امام حسین روک کیا دن میں حسین دے جیندیاں میرے حرم تے حملہ نہ کرو. ہن حسین جلے خیام تو رومن دیاں آوازاں سنین. زخمی حسین تلیاں دے بار تے سینے دے بار خیام دور ٹرنا شروع کیتے. پرانے اتھے ذاکر آدھے نا حسین خیام دور نہیں ویندہ پیا. حسین کوئی جھکی جھا ودا گلیندہ آئی جو میرے بھیڑیاں میں کو کسدہ نہ دیکھیں. حسین جھکی جھا تلاش ودے کریندیاں بھی میرے بھیڑی میں کو کسدہ نہ دیکھیں. حسین جڑلے جھکی جھا دے اتے آئیں
کہ بندے نیزہ مارے، کہ بندے تلوار ماریے، کہ بندے تیر مارے. جلے حسین زخمی ہوئے، شمر آئے سینے تے سوار ہوئے، 12 ضرباں دے نال شمر حسین کو ذبح کرنا شروع کیتے. ایڈو اللہ ملک الموت کو حکم دیتے بھئی ونج حسین دی روح قبض کر. جلے ملک الموت حسین دے قریب آئے نا، ملک الموت دے پالن آلے میں ساری زندگی تیرے حکم دی تعمیل کیتی ہے. زہرا کو چکیاں پی پی کے پلیندی رہیے، میں تو حسین دی روح قبض نہ کرا، میں حسین دی روح کتھوں قبض کرا. اللہ دی آواز ہے حسین دی روح حسین دے ساری چو قبض کر. ملک الموت رو کے آدھے حسین دے سار تے زرع بن شریک ملعون دی تلوار لگیے. وات آواز ہے حسین دے سینے چو قبض کر. ملک الموت رو کے آدھے حسین دے تی سینے دے وچ ہرملا دا تیر لگے. وات آواز آئیے کہ اتھو ڈولے دے وچو قبض کر. وات آواز آن دی ایتھے سنان دا نیزہ لگے. وات اللہ دی آواز آئیے حسین دی روح اکھی چو قبض کر. ملک الموت رو کے آدھے کہ حسین دے اکھیاں خون دے نال بھریاں ہوئیں. ملک الموت رو رو کے آدھے کھڑے میں روح قبض نہیں کر سکتا. وقت اللہ دی آواز ہے حسین دی روح حسین دے گلے تو قبض کر. ملک الموت رو کے آدھے حسین دا گلہ شمر ضرباں دے نال ذبح پیا کریں دے. اچانک اللہ دی آواز ہے تو حسین دی روح قبض نہیں کر سکتا، حسین دی روح میں اللہ آپ قبض کرے ساں. اچانک میدان کربلا دے وچ آواز آئیے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ.